اللہ کریم نے مشتا یہ دو جن سردار صلی اللہ علیہ وسلم اولاد پاک سر منر نصیب کی اور اللہ کریم نے مشتا رشتون منا صرف خلے والا نہ صرف خلے بجن نارے کے چما منا دا ما اللہ رسول سر منا دا ما اہل بیت سر منا دا تو خلے بجن نارے کے فرمائی بخلے باندھنا دے دا سے کسان سکا نا تو خلے باندھ دعوی کو دی محبت اسے اعمال تے اگورے او کردار تے اگورے بیادیو محبت تضادی مخالفی دعوت محبت کو چھ مرا اللہ رسول سر مینہ دا مرا اہل بیت سر مینہ دا یوا بلتا تقریران کو مسئلے کو وچ کلا اعمال تے اگورے کردار تے اگورے بیا معلومی دا چتا ذرے برابر مینہ نستور سرا تا ذرے برابر مینہ نستور سر اور جگہ ہو نبی علیہ السلام فرمائی چھے معراج پشپے باندے چکل اللہ ملاقات تلاڑو معراج پشپے باندے حضرت جبرائیل علیہ السلام ما سردا جنتو سرر باندے اکڑائے جہنم چھے خلق رشکارک فرمائے چھے یو قسم خلق وہ جہنم چھے